أعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له نشهد أن سيدنا محمدا عبده ورسوله ونصلي ونسلم عليه وعلى آله وصحبه أجمعين. ما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وشروه بثمن بخس دراهم معدودة وكانوا فيه من الزاهدين. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله. مہمانان گرامی سامعین حضرات السلام علیکم ورحمۃ اللہ. جس موضوع تے معروضات پیش کراں گا وہ ہے دین کی قدر کون جانتے ہیں. سونیو بغیر کسی تمہید تو دین دی قدر دو بندے جاندے نے دو نہیں جاندے. دو طبقے جاندے نے دو نہیں جاندے. جنہاں دے گھر اسلام آیا یا وہ جاندے نے یا جنہاں دے گھر نو بسایا ہے وہ جاندے. وہ صحابہ تے اہل بیت سن جنہاں دے گھر آیا ہے اور جنہاں دے گھر نو بسایا ہے یا اسلامی بادشاہ حکمران سن صلاح الدین نور الدین زنگی جیسے عمر بن عبدالعزیز جیسے یا صوفیاء اولیاء رب دے عاشق لوگ میرے علی پیر سیال ورگے جنہاں دے گھر آ وسایا. یہ دو بندے اسلام دی قدر جان دے. دو بندے نہیں جانتے. دو طبقے نہیں جانتے. دو قسم دے لوگ نہیں جانتے. ایک وہ جڑے حاسد ہون اسلام نال حسد رکھدے. ایک وہ جڑے دنیا دے لالچی لالچی جس شے دی لالچ رکھدا ہے او دی قدر کردا ہے، دوسری شے دی نہیں کردا.
اسلام ہے حضرت یوسف وانگو. یوسف علیہ السلام دی قدر و قیمت یا انہوں دے والدین سمجھدے سن جنہاں دے گھر آئے نے. جدا ہویا ہے تے رو رو کے والد اکھا دے بیٹھا ہے. دوسرا جنہاں دے گھر جا وسایا سی وہ زلیخا پاک دا گھر سی. مصر والےاں کول جدوں بابے ہوئی جا وسے نے اس گھر دے اندر مڑ حضرت یوسف دی قدر آئی. بھرا جڑے سن وہ حاسد سن. جس یوسف دے پیچھے مصر والیاں بیبیاں ہاتھ کٹائی بیٹھیاں، مصر دا وزیر خزانے دا انہاں نو مالک بنا چھڑدا ہے ملک دا. بھراواں وچ حسد سی یار باپ دی اکھ وچ دی قدر کیوں ہے، ساڈی کیوں نہیں. اس حسد نے انہاں نو ایڈا بے قدرہ بنا چھڈیا، انہاں چک بچپنے چ کھوہ سٹیا. کیوں؟ تاکہ ساڈے ابے دی اکھ ساڈے واسطے خالص رہ جائے، ساڈی قدر کرے اندی جو کردا ہے. توجہ ہے. براواں چ حسد سی کھوئے سٹیا. دوسرے لالچی وہ جڑے قافلے والے سن جا رہے سن تے پانی چاہیدا سی، انہاں بندہ بھیجیا جاؤ یار پانی لیا. اس پانی کھوہ چو کڈیا تے ویکھیا بچہ ایک آ گیا. بچہ لے کے قافلے والے کول پہنچے. قافلے والے لالچی پانی دے سن، یوسف دے نہیں سن. انہاں کی قدر کیتی. وشروه بثمن بخس دراهم معدودة وكانوا فيه من الزاهدين. سونا رب فرماندا ہے ٹکیاں دے بھا ویچ دتا یوسف نو قافلے والے مصر دے بازار. وَكَانُوا فِيهِ مِنَ الزَّاهِدِينَ. انہاں نو طلب یوسف دی نہیں سی، پانی دی سی، یوسف دی نہیں سی. ہائے ہائے بولو تے صحیح ذرا. پانی دی طلب ہے سی، یوسف دی نہیں سی. یوسف دے بارے او زاہد سن، کوئی دل وچ انہاں دے طلب ہی نہیں سی، خواہش ہی نہیں سی، کوئی قیمت نہیں سی. تا انہاں ٹکیاں دے بھا جا کے ایڈے سونے. ہائے ہائے جا کتے ویچیا مصر دے بازار. ایویں پتہ لگا کہ یوسف علیہ السلام دی قدر ایڈا سونا ایڈا حسین زمانے چ حسن و جمال دیاں مثالاں نے. او پاک حسین جمیل اللہ دا رسول جنہاں دے گھر چ پیدا ہویا ہے یا انہاں نو قدر سی یا پھر جدو مصر چ جا کے اپنے حسن و جمال دے جلوے وکھائے نے انہاں نو قدر آئی ہے. نہ حاسد بھراواں نو آئی ہے، نہ رستے دے لالچیاں نو آئی ہے. بزرگ فرمانے نے اسلام بھی سونا یوسف ہے، پر دی قدر جے پوچھنا ہے انہاں تو پوچھ جنہاں دے گھر دے اندر تشریف لے آیا ہے وہ مولا علی سرکار نے یا صدیق اکبر اہل بیت اصحاب جنہاں دے گھر جایا ہے. اگر دین دی قدر جان دے نے تو وہی جان دے نے
تا سونیا حسین پاک ورگے دین اسلام تو 72 کہاندے نے جان دے جو سن ایدی قدر قیمت کنی ہے. ذرا بولو چا. حضرت سیدنا یعقوب علیہ السلام نے اپنے یوسف دے پیچھے رو رو کے جدائی ہوئی رو رو کے اکھاں دے بیٹھے نے. مولا حسین جدو اسلام دی یزید دی حکومت تھوڑی جی جدائی ویکھیے حسین قدر جان دے سن اکھاں دا نور اکبر تے اپنا کھمبا کہا بیٹھے نے. بول دے نہیں ذرا بولو چا سبحان اللہ. سونیا اگے مصر دے اندر گئے جتھے مڑ جلوہ جا وکھا جائے حسن رانائیاں جا جائے. زلیخا نے دل گوایا زلیخا نے دل گوایا جسلے مصر دیاں عورتاں نے مہنے مارے حضرت یوسف نو پردے دے پیچھے چھپا کے زلیخا نے مصر دیاں بیبیاں نو وکھایا ہے بے وسی نال بے شعور ہو گئیاں ہوش ٹھکانے نہیں رہی ہے ہاتھ کٹ بیٹھی. ہوں یہ پتہ نہیں سیب والی گل کہ سیب انہیں پڑھائے سن تے چھری پڑھائی سی. قرآن سیب کا ذکر نہیں آیا قرآن سیب کا نہیں بس اتنا ہی آیا کہ چھریاں دکھیاں. ہوں یہ پتہ نہیں کہ اس کو شاید کٹدیا ہاتھ کٹ بیٹھی ہیں یا بابے ہوراں دا حسن ویکھ کے تے بے وسیاں حسرت نال ہاتھ کٹ بیٹھی ہیں. خدا بہتر جان. قرآن نے اس کا ذکر نہیں فرمایا کہ انہاں کو سیب دیتے. توجہ ہے ذرا بولو چا سبحان اللہ سبحان اللہ. فلما سمعت بمكرهن ارسلت اليهن واعتدت لهن متكئا واتت كل واحدة منهن سكينا. سیب نہیں تھے ہر ایک نو چھری پھڑا دیتی وہ چھری پھاڑ کے ہاتھ وڈ بیٹھی ہے. وقالت اخرج عليهن فلما رأينه أكبرنه وقطعن أيديهن وقلن حاشا لله ما هذا بشرا إن هذا إلا ملك كريم. يا رسول الله یہ ٹھنڈا ہوا پیا کیسے شاید توجہ ہے سونے ہو ہاتھ کٹ بیٹھی ہیں کیڑی شے نظر آئی. توجہ حسن نظر آیا نا تے بھراواں نے کیوں نہ نظر آیا. بول مرے بھرا سکے کھوے چھڑنے پے مصر دیا عورتاں ہاتھ کٹائی بیٹھی ہیں. اوتھے حسن کیوں نہیں نظر آیا. اوتھے سی حسد حاسد ہمیشہ خوبی نو عیب سمجھتا ہے جی میں عاشق ہمیشہ عیب نو بھی خوبی سمجھتا ہے. آیا حسد دی خوبی نہیں ویکھ دی محبت دی اکھ کدی خامی نہیں ویکھ دی. یہ ہوئی گل مشہور ہے. مجنوں نو آکھیا تیری لیلا کالی ہے انہیں آکھیا میری اکھ نال ویکھو. مطلب یہ ہوئی ہے حسد والی اکھ
لکھ حسن و جمال ہوئے لکھ سیرت دا کمال ہوئے وہ انی ہوندی ویکھدی نہیں اکھ کھلدی نہیں او سجنا اسلام ساڈا حضرت یوسف وانگو ہے یہود نصارا حسد رکھن والے نے اگر اسلام دے حسن دی قدر پوچھنا ہے حضرت بلال تو پوچھ کے حسد والے کمینے یہودیاں عیسائیاں نو نہ محمد کریم دا حسن نظر آیا نہ اسلام کریم دا حسن نظر آیا بول دیو کہ نہیں سونیا لالچی اکھ نو بھی نظر نہیں آؤں جدا مقصد ہوئے اسلام لینا او دے دل وچ قدر آؤندی پھیرو سیال تو توسے تک پیدل دے سفر کر کر کے ایک راہ بڑا چھڑ گئے کیونکہ انہوں کا مقصد ہے میں انہوں پاؤنا ہے بس کوئی لالچ نہیں سی آئے عمر ذرا اونچی بول تے جے پانی لین جاوے تے اسلام کتابیں لب جاوے توجہ نہیں فرمائی اج اسا مسلمان نا اسلام دے طلبگار نہیں اسا روٹی ٹکر دنیا دے طلبگار ہیں لین جانے او تے اگوں لب جاندا یوسف ہائے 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 توجہ نہیں فرمائی نے ہن اسلام ساڈا دین ساڈا ٹکیاں دے بھا جڑا وکدا پھردا تے رلدا پھردا نا مصر توجہ یہ اساں قافلے والے ظالماں پانی دے لالچیاں اسلام دے لالچی نہیں تاں اے ٹکیاں دے بھا رلدا ہے یہ مڑ آکھدا ہے ہائے کوئی مصر وچ ہونا ہے اکھ والا جڑا مینوں پہچان لوے کیوں بند ہو گئے سلسلے ولایت سارا راز ایکو گل سمجھ آ جائے کی زمانے اس نو بنیا پیر سیال کیوں نہیں لگتا اس زمانے نو کی بنیا توسے والا شاہ کیوں نہیں لبدا اس زمانے نو کی بنیا پیر مہر علی شاہ ورگا کیوں نہیں لبدا بولو اے بولو دے سی انہاں ورگے دی گل پہ کرنا اور کسے ورگے دی نہیں اور تو اور جگ بھریا یہ سارے نال بھریا پیا انہاں ورگا کیوں نہیں لبدا انہاں نو طلب پانی دی نہیں سی یوسف دی سی ذرا بول تو صحیح نا توجہ ہے او سونیا لالچیاں دے دل وچ یوسف دی قدر نہیں ہوندی لالچیاں دے دل پانی لین والے قافلے دے دل وچ یوسف دی قدر نہیں ہوندی لالچی مسلے دے دل وچ اسلام دی قدر نہیں ہوندی اے ٹکیاں دے بھا ویچدا ہے جویں اس انہاں ظالماں نے ویچیا سی وشروه بثمن بخس دراهم معدودة وكانوا فيه من الزاهدين
فرماندا ہے انہاں نوں طلب ہی کوئی نہیں، یوسف دی رغبت ہی کوئی نہیں سی، آپ ہی بیچنا سی۔ بولو اے ادھر ویکھ، جدو مصر وچ پہنچے نے آخر پورا ملک سی، کوئی کیڑی شے دا لالچی سی، کوئی کیڑے شے دا لالچی سی، کوئی کوئی شے دا لالچی سی، لیکن ظاہر ہے سونیا ہر جنگل شیر تو خالی نہیں ہوتا، کئی شیر نال بھرے بھی ہوندے نے۔ مصر دا آخر ملک سی، جے قافلے والے پانی دے لالچی سن تو کوئی حسن و جمال دے طلبگار بھی بیٹھے سن۔ جڑے آپ پہنچے گل سمجھنا، ہوں اتنے دو چیزاں دساں گا، ایک صورت ہوندی ہے، ایک سیرت ہوندی۔ صورت شکل نو، سیرت عمل نو کہندے نے۔ ایک صورت ہے، ایک سیرت ہے، ایک شکل ہے، ایک عمل ہے۔ کوئی شکل دے عاشق ہوندے نے، کوئی عمل دے عاشق ہوندے نے۔ شکل دے عاشق بدلتے رہندے نے، عمل دے عاشق پیر سیال وانگو توسے والے دے ہر شے باہر چھڑدے نے۔ کیوں؟ شکل والا شہوت والا، شکل والا خواہش والے، بمرے نو کہندے نے پھول نال پیار پر ایک نال نہیں۔ ایتھے بیٹھا اوتھے بیٹھا، اوتھے بیٹھا اوتھے بیٹھا، اوتھے بیٹھا، ادو ڈیڑھ بھریا، ادو بھریا، ادو بھریا، بردا بردا اخیر لگا گیا نا۔ توجہ ہے؟ تے اصل عاشق وہی ہوندا ہے جڑا ایک دا عاشق ہو۔ بول دے نہیں، وہ پھر معشوق بدلنا نہیں۔ ذہن چ عمل والا ایک دا عاشق ہوندا ہے، ایک دی وجہ نال پھر وہ لکھاں دا عاشق بن جاندا ہے۔ کیوں کہ جیڑے یار دے عمل دی خوشبو یار وچ ہوندی ہے، وہ مڑ جتھوں جتھوں بھی آوے نا اوتھے بھی عاشق بن جاندا ہے۔ رب سونے نے ایک حبیب بنایا ہے، اونوں نمونہ بنایا ہے، اس نمونے نو سامنے رکھ کے مڑ جے پیر سیال وچ اوہی نمونہ رنگ نظر آوے مڑ اے نال بھی پیار شروع کر دیندا جتھے بولدا نہیں۔ ذرا بولو چا قربان جاواں، گل کرن لگا غور نال سمجھنا۔ عشق واسطے، محبت واسطے مناسبت چاہیے، جتھے مناسبت رل جاندی اوتھے عشق ہوندا ہے۔ اس تو ود بھی سونا لبے، اس تو ود بھی لبے، اس تو ہور ود لبے، معشوق بدلدا نہیں۔ کیا کیا معشوق نہیں بدلدا، سیرت تے عمل دا عاشق معشوق نہیں بدلدا۔ جیڑا خواہش نفسانی ہرس دا عاشق ہوندا ہے، بھڑا جا لفظ بولن لگا،
بڑیاں دا عاشق بندہ تے بندیاں دا عاشق بڑیاں، او سونا ٹکریا ویکھیا تے ادھر لگ گیا، اوتھوں سونا ٹکریا تے ادھر کہ ہائے، اوتھوں سونا ٹکریا تے ہائے، اوتھوں سونا ٹکریا تے ہائے۔ دیہاڑ دے اندر پتہ نہیں خواہش نفسانی والا بندہ کنے ایک مشوق بدلدا ہے، ساری دیہڑی ترس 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 کے ہیں جی، تو کیویں اپنے آپ نو ذلیل تے خوار رکھدا ہے۔ یاد رکھنا میری گل، اج دے زمانے وچ ایک معشوق کسے دا نہیں لبدا، کیوں نہیں لبدا؟ اساں فلماں تے ڈرامیاں دی تے تصویراں دی جیڑی لعنت نوست ویکھی ہے نا، وہ ایک ہوئی ہے کہ کیونکہ ون سونے چہرے کنجر وکھاوندے نے، اساں ہونے چہرے دے حسن ذرا عاشق بن جانے ہاں، مڑ اے ویکھیا اس تو اتلا ویکھیا تے آکھیا ہائے، اتلا ویکھیا ہائے، او ویکھ کڈی سونی، او ویکھ کڈا سونا، اسے دے چکر وچ رہ جانے ہاں۔ ہن او کتھوں لیا وی مجنوں صورت دا عاشق نہیں سی، کالی دا کیوں بنیا؟ او سیرت دا عاشق سی، انہاں کہیا سونیا تو سونیا نے کالی ہے، انہاں کہیا میری اکھ نال ویکھ۔ توجہ ہے، ذرا بولو چا سبحان اللہ۔ سونیا سورت دا عاشق ہر سورت دا طلبگار بن بن کے خواہش دا بندہ بن کے مر جاندا ہے۔ عشق نو نہیں کہندے، عشق نو کہندے نے دل دے اندر ایک معشوق دی طلب پیدا ہوئے، زمانہ بھول جاوے، ود تو ود سونے نظر آون۔ کیا ہن پیر سیال دی نظر اے زمانہ ولیاں نال نہیں سی بھریا، پر عشق توسے والے نال ہویا ہے، مہر علی دا پیر سیال نال ہویا ہے۔ ایتھوں ہی سمجھ لے آندے نے اپنے پیر دے در تو ہی لبدی ہے، کہندے نے کیوں لبدی؟ ہر باویں میں ایتھے پیر توسے تے پیر شال دی گل سنا، قربان جاواں پیر شال لجپال توسا شریف خدمت وچ رہندے سن۔ حضرت پیر توسوی دے کول خواجہ خضر علیہ السلام آ بیٹھے، ایک گڈی وچ مینوں اج نقطہ ہے وہ عرض پہ کر۔ پیر توسوی سرکار دے کول خواجہ خضر آ بیٹھے نے، پیر سیال دا رخ مبارک اپنے پیر دے رخ وچ رہیا ہے، اکھ مبارک ہٹی نہیں۔ نال والے کسے آکھیا ویکھ دے سی خواجہ خضر آئے بیٹھے نے، آپ فرماندے نے میں خواجہ خضر نو کیوں ویکھاں، جدے کول خواجہ آیا بیٹھا میں اونوں ہی ویکھاں گا۔ بلے توجہ ہے سنو، انج گم سن، انگریز گورنر آن لگا، آپ ملاقات آپ پریشان ہو گئے، پروردگار خیر دشمن میرے کیوں پہ ہوتا ہے؟ دل پریشان ہو گیا، پریشان ہویا تو مالک نو عرض کر دینے سونے مہربانی کر
کمینے دے دل وچ خیال پہ اتوں ہی واپس ہو گیا ہے. توجہ ہے قربان جاواں توجہ. سورت والے معشوق نو ذلیل کردے نے, سیرت والے معشوق نو عزت دیندے نے. سورت دا عاشق خواہش دا عاشق نفس دا بندہ خواہش پوری کرن دی خاطر اپنے معشوق نو ذلیل کردا ہے. عمل دا عاشق ہوے آپ نو ذلیل کردا ہے, پر عاشق نو معشوق نو ذلیل نہیں کردا, معشوق نو ذلیل نہیں کردا. ادھر ویکھ حضرت زلیخا اس نے یوسف سورت یوسف وہ بھی نفسانی خواہش دکھا کر عاشق ہو گئی. زلیخا عاشق ہوئی, شکل صورت دی عاشق ہوئی ہے, برائی وال سدیا تاکہ خواہش پوری کرے. معشوق نو خواہش پوری نہ کرن تے 12 سال جیل سٹایا. صورت دی عاشق خواہش دی عاشق نفس دی لذت دی عاشق سی. بارہ سال معشوق نو جیل وچ دکھ دتا ہے. بولے تے رب دا عاشق 12 سال خود نو دکھ دتا ہے, پر رب دے حکم دے خلاف چلنا اپنے نفس دی خواہش نو دبا گیا ہے. او نفس دے پیچھے جیل سٹی جاندی ہے. یہ نفس دی خواہش پوری کرن دی بجائے انہوں مار کے آندے نے پروردگارا میں انہاں دے گھر دا ٹکر کھا گیا, میں نمک حرامی تے نہیں. انہو ربی احسن مثوایا, اے میرا سر دا سائیں ہے, انہاں دے گھر وچ میں پلیا ہاں, مینو عزت نال رکھیا ذلت نال نہیں. احسن مثوایا وزیر عزیز مصر خرید کر کے لے آندا سی, آندا پروردگار انہیں مینو عزت نال گھر وسایا ہے, میرے سر دا سائیں میں نمک حرامی نہیں, میں نمک حلالیاں دا پتر ہاں, نبیاں رسولاں دا پتر ہاں, میرے کول کم نہیں ہو سکدا. میں اپنی جان تے دے سکنا وا, جیل جا سکنا وا, لیکن پروردگار جنہاں دا نمک کھادا ہے میں انہاں دی عزت نو نقصان نہیں دے سکدا. بلے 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 ایتھوں گل نکلی آ کہ فلانا نمک حلالی بندہ ہے, تے حلال نمک حلالی خاندان دا یہ چنگے خاندان دا جی ہاں نیچوں نو نہیں کہندے جدی برادری چھوٹی ہوئے, نیچوں نو کہندے نے جدی عادتاں گندیاں ہون. بول دے نہیں بول دے او توجہ نال ذرا بولو سبحان اللہ. ہائے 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 توجہ سونیا, اساں کڑمے نیچوں نو سمجھنے آئے جے دی برادری چھوٹی ہوے, نا نا نیچوں نو کہندے نے جڑا نمک حرام ہوے. قسم خدا دی کر گیا نا بھاویں سید بھی ہوے جدو نمک حرامی کردا ہے نیچ بن جائے. جے دین دی نمک حرامی کرے تاویں نیچے, جے کسی دی عزت دی نمک حرامی کرے تو تاویں نیچے. حسین دی آل اونوں سمجھی جڑا دین تے ہمیشہ قربان رہے تے کسی دی عزت تے حرف نہ اڑ دے.
بول دے نہیں جے تعارف کھڑی فرمایا نیچاں دی اشنائی کولو نیچاں دی اشنائی کولو گچھا اللہ اکبر او سجنا زلیخا ولیر دی گھر والی خاندان اچا سی پر عادت عورتاں والی سی نیچا والی عادت ایڈے قدردان ایڈے گھر دے وفادار 12 سال جیل چھڈا دیتا ہے محض خواہش پوری نہیں پیا کردا تاں تے بزرگ فرماندے نے عورت نہ عاشق چنگی نہ معشوق چنگی وہ معشوق دا کم اونج بھی رولنا ہے معشوق عاشقاں نو رول دے معشوقاں دا کم تے اونج بھی رولنا ہے بے نیاز ہوندے نے عاشق ہو کے معشوق نو رولے عورتاں دا کم نہیں یار سمجھ نہیں ایمان نال دسو عاشق دے اندر ہے میں صدقے جاواں سارے دکھ مینوں لگ جاندے پر تینوں تتی ہوا نہ لگی جیڑے ہوندے نہ ٹھڑکی اے لفظ ہن میں وہی گندا بولن لگا جیڑا عام بولیا جاندا ہے جیڑے ہن نہ ٹھڑکی عاشق جویں اساں اج کل دے لبدے رہنے آ صورتاں گڈی تو لنگیا باویں اونج لگیا اوتھے پوسٹر ٹنگیا اوتھے ٹنگیا نال ہی اکھاں ٹنگیا گئیاں ٹھرکی عاشق ہمیشہ کمینے ہوندے انہاں لانتیاں دا نہ کوئی دین ہوندا نہ مذہب ہوندا نہ مشوق ہوندا توجہ نہیں فرمایا مولا مرے بول اے سکولی سارے اے ٹھرکی عاشق نے ٹھرکی اتری دے قسم ذات دی کر کے انا ایک کمینے آپ بھی ٹھرکی نے اور جگ نو بھی ٹھرکی بناندے نے تاں ون سوانیاں بڈیاں سوار سوار کے اپنی بہناں نو لوکاں نو ہر تھاں تے وکھاندے نے تاکہ جگ ٹھرکی بن جاوے اور کمینے دے نالوں کوہ کھا لا سنو جلو اور کیویں میرے علی پیدا ہوں میرے علی ٹھرکی ہوندے نے آپ جدوں لاہور تو راوی پل تو گزرن لگے نے ایک درویش بیٹھا بھی آپ دی اچانک اٹھی نظر اگوں سامنے عورت آ گئی او درویش کہندا مجذوب کہندا ٹوٹ گئی لوگ حیران ہے بابا بیٹھا کی کہی جاندا ہے میرے علی پہچان گئے آپ فرماندے نے چپ کرو اے ہور کسے نوں نہیں پیا کہندا میری رب نال تار جڑی سی اچانک نظر پئی ادھروں خیال ٹوٹ گیا ہے یا ٹوٹنا سی اینو پتہ لگ گیا آندا ٹوٹ گئی
تے ساڈی کیویں جڑے جنہاں دی روے ہی انہاں تے جنہاں تاراں توڑنیاں ہوندیاں نے لعنت پوے انہاں دے خدا دی او کی بن گیا جگ نو بن گیا بندہ جاوے کیڑے پاسے او اقبال بیٹھا سی اخیر بول پیا سنا دیاں اپنے نافرمان پتر پلیت پتر گندے پتر نو جڑا مر گیا ہے پتہ نہیں کی پیا ہوندا ہونا ہے جوید اقبال نو ہائے او میرے خدا بے پرواہ رب اگلے دن نیٹ دے اندر ویکھنے چاہیا اقبال دی تھی واہ واہ اما بن کے بیٹھی سی بڈھی اور یا مقبول جان او دا انٹرویو پہ لیندا سی تے جھاٹے کھلے سن ادھی چھاتی کھلی سی ہائے او میں آندا سا ویکھ ویکھ کے واہ پروردگارا اے اوہی اقبال ہے اے او دی دھی ہے جنہیں آخیا سی انگریزاں نو جدوں انہاں آخیا باہر میٹنگ وچ جانا ہے تے بڈھی نال لے جانی اس آخیا سیدھا چٹا جواب جی نوکری کرانی جے دکھاؤ میں گنہگار ہاں بے غیرت نہیں بڈھی اپنی نہ منہ وکھاواں غیراں نو اے اودی دھی ہے کیوں ظلم کیوں ہویا ہے وہ آپ ہی بیان کر رہی سی کہ ابا جی فوت میں 4 سال دی سا ابا جی فوت ہو گیا جرمن دی ایک کنجری آئی وہ ساڈے گھر دی سردار اس تے نہیں نا اس تے مڑ عزت نال ہی آکھنا سی وہ ساڈے گھر دی سردار بن کے تے میرے بھرا نو تے مینوں وہ پڑھاندی رہی ہے پھر پتہ لگا استاد بدلیا ہے جے اقبال نہ بدلدا اقبال دے گھروں اقبال نہ جاندا توجہ نہیں فرمائی ہن قربان جاواں ساڈا کلندر فرماوندا ہے اس زمانے ٹھرکی زمانے پلیت زمانے دی پلیتی بیان کردا اقبال فرماوندا ہے اپنے پتر جوید اقبال نو تے نصیحتاں لکھیاں نظماں نے کلیات اقبال دے اندر پہلی نظم دا پہلا شعر سنانا کی لکھیا فرماندے نے غارت کرتی ہے اپنے بیٹے نو فرماندے نے غارت کرتی ہے یہ زمانہ آندا میرے پترا اے زمانہ کوئی شخص نہیں کوئی طبقہ نہیں کوئی شعبہ نہیں گندا یہ سارا جگ ہی گندا ہی اے دین دا قاتل غارت کر قاتل دشمن نو کہندے نے اے جگ ہی دین دا دشمن ہے آندا میں کسے پیر دی گل نہیں کردا کسے مولا دی نہیں کردا کسے اور دی نہیں کسے بندے نو کی چھیڑاں جتھے زمانہ ہی غرق ہوے اینو کہندے نے نصیحت سچی دس اقبال اپنے پتر نو نصیحت کرے تے آکھے جگ سارا جڑا نواں بنیا کھڑا ہے دین دا غارت کر دشمن قاتل ہے ڈاکو ہے تے ساڈی نصیحت بھی تانوں جدوں ہی شروع ہوندی ہے اتوں ہی شروع ہوندی ہے سچی دسیا جی اساں اس زمانے دی تعریف کرنے یا برائی مذمت کرنے ہوئے تا کر کے اقبال نو آندے نے پاکستان دا روحانی باپ ہے تے میں ناچیز پاکستان دا روحانی چاچا جے ابا جی شیر لکھ گئے نے نصیحتاں تے سنائیاں تے بڑے صحیح لکھن والا پیو لگا تے سناون والا چاچا نہیں لگنا تے پیو دی گل چاچے دے منہ تو سواد دیندی اب ایک بڑی سمجھ آوے گی سناواں موڑ شعر سنانا ہے حال شعر نہیں پورا کیتا آپ فرماندے نے پترا غارت کرتی ہے یہ زمانہ ہے اس کی نہاد کافرانہ نقطہ سمجھنا
آندا میرا پتر یہ زمانہ دین دا دشمن قاتل ہے، اس دی طبیعت کافراں والی ہے، مومن والی نہیں، اس دا مزاج ہی کافراں والا ہے، اس کی نہاد ایتھے نقطہ ایک سمجھنا، ایک ہوندا ہے طبیعت خراب ہو جاوے، کیا ہوے چنگی بات ہے، کوئی ادھر ادھر اثر پوے تے خراب ہو جائے، او دا علاج ہو سکتا ہے، نقطہ سمجھنا تھا۔ اقبال دا شعر یہ میری شرح تو بغیر نہیں سمجھ لو، طبیعت خراب ہو جاوے تو علاج ہو جائے، تے جے خراب ہی طبیعت ہو جائے اقبال دا شعر ہون سمجھ آنا۔ توجہ ہے سنیو، طبیعت خراب ہو جائے علاج کراؤ، تے جے خراب ہی طبیعت ہو جائے تو ہن طبیعت نو کیویں کڈیے؟ وہ تو بندہ مکے تے طبیعت ہی بدلے، توجہ نہیں فرمائی نے۔ سونے نبی نے تاں فرمایا ہے اگر کوئی تانوں خبر دے کہ پہاڑ اپنی تھان تو ہٹ گیا ہے تو من لیا نے، لیکن اگر کوئی خبر دے تانوں کہ فلانا اپنی طبیعت اور مزاج اور عادت چھڈ گیا ہے، یہ نہ منیا، مزاج نہیں بدلدا ہوندا، توجہ نہیں فرمائی۔ سونیا پلیتی اور خرابی ہی جدوں طبیعت بن جاوے اس طبیعت دا کوئی علاج نہیں، طبیعت چنگی ہوئے خراب ہو جاوے او دا علاج کر سکنے ہیں، اج لا علاج زمانہ کیوں ہے؟ ہن آگے جسم علاج تے تاں ہوئے جو طبیعت خراب ہوئے، ہن تے حضرت دی خرابی ہی طبیعت بن گئی۔ دین نو بے دینی سمجھن، عزت نو بے عزتی سمجھن، بولو مرو، عزت نو بے عزتی سمجھن، آزادی نو غلامی سمجھن، غلامی نو آزادی سمجھن، شعور نو بے شعوری سمجھن، بے شعوری نو شعور سمجھن، ایمان نال دس ہوئے کفر نو اسلام سمجھا، اسلام نو کفر سمجھا، یہو جہ لعنتیاں نو کون سمجھا؟ اینو کہندے نے ساڈے اسلام دی زبان وچ جہل مرکب، جہل بسیط کا علاج ہو سکتا ہے، جہل مرکب کا نہیں ہو سکتا۔ اقبال کی عظمت اور ان کی ذہنی بلندی اور فکری بلندی اور نظری بلندی پر قربان جائیں، کٹی جا کے بریک گل کیتی ہے، اس آگے پتر سدھی گل ہے، میں اس زمانے تو مایوس ہاں، آکے کیوں؟ آکے پتر انہاں دی طبیعت خراب نہیں، خراب ہی طبیعت ہے، غارت کر دی ہے یہ زمانہ ہے، اس کی نہاد اگلے شعر سنا کے بس کرنا۔ دربار شہر شہید سے خوش دربار شہر شہید سے خوش مردان خدا کایا سے آندا پترا تینوں غلطی نال پا دے بیٹھا پر تیری مہربانی میری ایک گل منی، بادشاہاں دی نوکری دی بجائے کوئی اللہ دا فقیر لبی، کوئی پیر توسوی پیر سیال ورگا فقیر لبی، نوکری دی بجائے او دے گھر دے پیالے آستانے دے کھو دو مر جان۔
توجہ ہے بولو گل لمبی نہیں کرتا موضوع بہت لمبا ہے وچوں ہور نقطہ سمجھاواں یہ مسئلہ سمجھا دیتا ہے عورت نہ عاشق چنگی نہ معشوق بڑی سی حضرت لیلا انہاں کہ جاؤ مجنو کو لے گوشت لے آؤ تو پٹ کٹ کے خیر مشوقاں دا گلا نہیں ہوندا مشوقاں دا کام ہی ہوئی گل نہیں سمجھ عشق امتحان مانگدا ہوندا ہے لیکن افسوس تے اس عاشق دے جڑا عاشق ہو کے تے معشوق نو 12 سال جیل چھٹا دیتا ہے توجہ نہیں فرمائی نے 12 سال جیل پوا دیتا ہے توجہ ہن اے عورت دا عشق سی صورت دا ہن سیرت دا عشق دساں تے او وی مرد دا دسیا او بھی اسے قصے چوں کڈا قربان جاواں خالی اس گھر دی زلیخا عاشق نہیں زلیخا دے گھر والے بھی عزیز مصر وزیر مصر وہ بھی عاشق سن فرق اتنا سی زلیخا صورت دی عاشق سی او دا خاوند سیرت دا عاشق ہو گیا کیویں اونے کی ویکھیا اینے شکل ویکھی اونے عمل کیڑا ویکھیا سی سونیا ہائے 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 جس لے انہیں ویکھیا میری گھر والی بھی حسین و جمیل مالکن وہ نوکر وزیر دی گھر والی ہے کھاندے پیندے گھر دی اکلے کمرے دے اندر سادی کپڑے پھڑا کے بھج جاندا ہے کپڑے پھڑا کے بھج جاندا ہے او بیٹھ کے بڑیاں جاکھدی ہے یا اینو میری مننی پینی ہے یا جیل جانا پینا ہے آندا مالک سونیا قال رب السجن احب الي مما يدعونني اليه پروردگارا جس برائی وال مینوں اے سدے نے نمک حرامی وال میں اے نہیں کر سکدا مینوں جیل پسند ہے بول مرے 12 سال دا عرصہ گزاریا صبر نہ تے جس لے حضرت یوسف علیہ السلام دی اپنے علم شریف دے نال دھوم پئی مصر بادشاہ نو پتہ لگا فلانا تے میرا خالی نوکر نہیں او تے کوئی ہے وی خاص بندہ علم بڑا رکھدا ہے اس آگے کڈ لیا مصیبت وچ پھسیا کوئی خواب دی تعبیر تے دس حضرت یوسف دی جدو خبر پہنچی ایتھے ہن آپ دے ادب دی انتہا وفاداری تے نمک حلالی دی انتہا دسن لگا اے میں گڈی چا رہا سا تے اس لے ذہن وچ نقطہ آیا قرآن پڑھ رہا سا ذرا توجہ ہوے گل تے جس لے بادشاہ بلایا ہے نا آپ نو آپ کہندے نے یار انہوں جا بادشاہ نو آکھ یہ تاں دسو جیڑیاں عورتاں ہاتھ کٹ بیٹھیاں سن انہاں دا کی بنیا ہن آکھنا سی مقصد اے سی کہ جننے میرے تے تہمت لائی ہے او دا کی بنیا بول مرے اسلام دی لطافت تو صدقے سونیا
اللہ دا قرآن سنانا. ذرا بولو نا, بولو. وقال الملك ائتوني به فلما جاءه الرسول قال ارجع إلى ربك فاسأله ما بال النسوة التي قطعن أيديهن إن ربي بكيدهن عليم. آپ فرما جدو انہیں قاصر بھیجا جا قید چو جیل چو یوسف نو لے آ. یوسف علیہ السلام فرماندے نے جا اپنے بادشاہ نو پوچھ انہاں عورتاں دا کی بنیا قطعن ایدیہن جڑیاں اپنا ہاتھ بڈ بیٹھیاں سن. ہن آپ نے صرف اودا ذہن اور اودی توجہ کرانی سی اس تہمت وال جیدی وجہ نال آپ جیل وچ بیٹھے سن. او بڈھیاں نہیں سن, او ایک بڈھی سی جنوں زلیخا کہندے نے. آپ کی فرماندے نے قال ارجع الی قال ارجع الى ربك فاسأل ما بال النسوة التي قطعن ايديهن جڑیاں اپنے ہاتھ وڈ بیٹھیاں سن انہاں دا کی بنیا. ہن آپ نے اودی توجہ کرائی اس واقعے وال, لیکن کٹھا نہ بڑیاں دا لیا سو جڑے ہاتھ کٹا بیٹھیاں جنہاں دے گھر وچ پلیا ہے انہاں واسطے اتنا بھی لفظ گوارا نہیں کیتا. ہائے کہ تیری گھر والی دا کی بنیا او جڑی میرے تے جڑی تہمت لائی کھڑی تھی ہن پتہ لگ گیا سو. جی انی گل کہندے تو وہ جڑا احسان حضرت دے ہویا کھڑا سی, احسان دا بدلہ احسان نال نہیں سی ہونا. رب فرماندا ہے هل جزاء الاحسان الا الاحسان. آیا تا بزرگ لوگ اللہ والے اپنے مرشد دے دربار تو کھلے بھی کھان نہ تے پیڑا آکھنا گوارا نہیں کرتے. بول مرے تے جڑے اونتری دے ٹاں ٹاں کیتی رکھن انہاں نو فیض بھی کوئی نہیں لبدا ہوندا. حضرت یوسف جو انہاں دے گھر وچ صرف پلے نے نا ہیں رہنے فیض تے نہیں لیا, وہ تو رسول سن جڑے در تو فیض لبے. ہائے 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 بولنا نہیں, ذرا اونچی بول چا. قال ما خطبكن إذ راوتن يوسف عن نفسه. انہوں سدیا بڑیاں نو سدیا. حضرت زلیخا وچ بیٹھیاں نے. کہن لگا بادشاہ کہن لگا سناؤ او بسے بندے دا سناؤ جڑا جیل وچ پیا پوایا جے. وہ آندیاں نے حاشا للہ ما علمنا علیہ من سوء. اللہ دی قسم میرا پاک ہے اساں اس پاک بندے دی کوئی بدی ویکھی نہیں. ہن او نال اصل تے گل پہنچانی سی زلیخا تک. او کی کہندی ہے قالت امرأۃ العزیز الآن حصل الحق. انہیں آخیا سیدھی گل ہے ہن حق کھل گیا ہے, میں کوڑی سا وہ سچا سی. میں بولو تو صحیح ذرا
ہوں ساری کہانی جدو ویکھی نا مرد زلیخا دے مرد عزیز مصر دے وزیر نے ہوں عاشق ہویا انہیں عمل ویکھیا انہیں شکل ویکھی انہیں صورت ویکھی انہیں سیرت ویکھی انہیں آخیا ہائے اور پروردگارا ایڈا امانت والا ایڈا نمک حلال کہنے لگا یوسف آجا آج تو بعد نوکر نہیں گھر دا مالک ہے قرآن سنانا قرآن کدی رب نے توفیق دیتی تے قصہ یوسف مکمل بیان کرانگا بولو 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 آیا انہو لمن الصادقین زلیخا کہنے لگی ہن حق کھل گیا ہے پتہ لگ گیا ہے اے سچا ہے میں کوڑی ہاں اے سچا ہے میں کوڑی ہاں اے سچا ہے میں کوڑی ہاں توجہ ہے قال الملك ائتوني استخلصه لنفسي بول مرے یار بادشاہ کہنے لگا لیاؤ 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 جیلی جو کر لیاؤ استخلصه لنفسي اج تو بعد انو اپنا خاص مشیر بنا لیا ہے اج تو بعد اس بندے دی گل تو ایدے اوتے نہیں ہٹنا جو آکھے گا وہی کراں گا کی کہندا ہے فلما کلمہ جدو سونے یوسف نے آل کے گل کیتی قال انک اليوم لدینا مکین امین کہنے لگا اج تو بعد ساڈے تخت دا مالک بھی ساڈے گھر دا مالک بھی اور امین بھی مکین بھی امین بھی رتبہ بھی تیرا ود گیا ہی اور یہ نہیں کہ میں تینوں ایویں کسے دور دا رتبہ دیتا ہے نا استخلصہ لنفس اپنے واسطے خالص تینوں چن لیا میں ہن تیرے پیچھے پیچھے چلاں گا تو میرے اگے اگے چلنا ہی او تو ایڈا امین بندہ آپ نے جدو ویکھیا نا کہ یہ کہیں کہ آج تو بعد تو میرا سردار بن گیا آپ نے فرمایا قال اجعلنی علی خزائن الارض انی حفیظ علیم آپ فرماندے مینوں زمین دے خزانے خزانے والا وزیر بنا دے مالک بنا دے انی حفیظ میں محافظ ہاں پورا چوکیدار ہاں مینوں ویکھی کھڑا ہے میں گھر دی عزت جویں تیری حفاظت کیتی ہے ایویں خزانیاں دا بھی محافظ بن کے رہواں گا میرے کو علم بھی پورا ہی میں برتاواں گا بھی پورا صحیح کر کے میں ایویں نہیں بے بدو جڑا حق کسے دا ہوے تے دے کسے نو جاواں اے دا مطلب ہے قرآن نے دسیا ہے خزانے دا بادشاہ وارث اونوں بنانا چاہیے جڑا دو صفتاں رکھدا ہوے سب تو پہلی صفت امانت دار ہوے دوسری صفت علم والا ہوئے تاکہ علم شریعت کے مطابق حق ہر کسی داؤ دے گھر تک پہنچاوے میری گل نہیں سمجھے لیکن پہلی صفت رب نے دسی ہے کہ ہوئے امانت دار ادھر ویکھو سنگیا مصر دا کافر بادشاہ ہو کے حالے مسلمان نہیں ہویا انہیں ویکھیا میری عزت دی ایڈی حفاظت کرنے والا جڑا عزت دا چوکیدار ہے خزانے دا بھی چوکیدار ہوے گا
رب نے گل کر کے اتنے دسیا ہوئے جھلیو پہلا ویکھیا جے عزت دا چوکیدار ہے جے لوکاں دی عزت دا محافظ ہوے تے سمجھ لیا جے خزانے تے بٹھا دیو اینے پہرے دا حق ادا کر دے گا. میں ایک گل کرن لگا ذرا ایمان نال دسیا جی آ ساڈا سکولی تعلیم یافتہ طبقہ جڑا ہے اے عزت دا محافظ ہے. تھوڑا جو دل آکھے وہ بولیا جی میں میرے اگے سر نہ ہلایا جی ڈھائی سر دا سر ہلا کے پریشان ہونے والی گل. جی عزتاں دے قاتل ہیں تے مال دے لٹیرے آپے ہیں کہ نہیں؟ جدوں دا ملک بنیا تے لٹن لگے نے قرض اتارو ملک سوارو قرض اتارو ایک جاندا ہے او قرضہ جڑا دتا ہوندا ہے نا اساں او بھی لے جاندا ہے اساں اے سمجھیا سی اتارے گا کیوں میرے خیال میں قسم خدا دی کر کے آنا کسے ڈنگر نال کھلار دیو تے عزت بچ سکتی ہے خصوصاً جے کتے نو تے عزت دا محافظ بٹھا دیو نا تے ہو سکدا ہے کتا جان دے دے مگر عزت ال حرف نہ ہون پر سکولیا سانو کی ظالما کتے تے بھروسہ کر سکنے پر تیرے تے نہیں کر سکتے. کتھوں لب لیا بھی یوسف بولدا نہیں عمر پہلا یہ سبق ہوندے سن جتھے آنا ساڈا عارف کھڑی فرماؤں ہے جتھے آنا جانا ہووے جتھے آنا جانا ہووے سنگیو گل غور نال سمجھنا ہوئے ہن کجا اے سبق جتھے آنا جانا ہوئے رکھیے پاک نگاہاں کعبے وانگوں تکیے ہوتے تے رہیے وانگ بھراواں تے کجا سبق ہوئے ہن میں کمینی گل کرن لگا تے کرن فخر نال کیونکہ میں نو پتہ ہے اساں کمینے جاگے میں بسنے ہاں کمین کی کر دیا سانو تلی ہوئی. اگلے دن میں باول نگر آ رہا سا تو میں کچھ اتنے تقریر دے وچ آکھیا یار ویکھو کیویں دے گانے لگے پے. استاد اشرف میرا کیونکہ 40 سال ٹرک ڈرائیور ہے ساری شرارتاں کرتا رہا پہلو وہ مینو کہندا استاد جی تینوں ہلے پتہ نہیں گانے ہیں کیڑے کیڑے. میں کیا ہوئے آ جڑے میں بول آیا اس تو اتنے ہیں کہ لوگ یہ تو صحیح کو ہن سکول دا سبق یعنی جلے تے قوم دا خزانہ خرچ ہوتا ہے. جی ہائے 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 وہ گانا نصیب و لال دا لفظ یہ اتنے چلتا ہونا میں تہانوں سمجھنا تے تساں مینوں بھی سمجھ دے جی مت تسی ہن میرے اگے با یزید بستانی بنن لگو تو خبردار میں رگ رگ جاننا. اللہ معاف کرے اللہ معاف کرے توبہ توبہ. جدو ماہی نال سواں نیڑے ہوواں منجی وچ ڈانگ پھیردا
میں خدا دی قسم کر کے نا جدو سنتا گیا میرے ہوش اٹھ گئے. پروردگارا یہ گانا پریچے چلے سنسر ہویا سنسر کنو کہندے ہیں لاکھ لعنت پاس ہویا کوئی برائی نہیں پیش کر دو خیر پھر وہی آخنا پینا کہ واقعی یہ زمان ایک خراب ہی طبیعت ہے. علاج کون کرے میرے خدا سمجھ نہیں مرے بے ضمیر ہو گئے آسان تھا جو ناخوب بتدریج وہی خوب ہوا. اقبال بولو مرو پاکستانی قوم نو ہن شعور آیا کیونکہ جویں بے ضمیری ترقی ہو رہی ہے لعنت ترقی ہو رہی ہے اوویں اوویں بزرگاں نو جواب دیتے جا رہے ہیں. علامہ اقبال نو 30 سال ہو گیا جواب دے دیتا ہے حکومت والے. پہلے سکول والے بڑا دن مناندے سن پرتپاک طریقے نال ہن 30 سال دن چھڈ دیتا ہے دربار بند کر دیتا ہے دن چھڈ دیتا ہے دربار بند کر دیتا ہے. پہلو جاندے سن اندر جا زیارت کرتے سا ہوں تالے بچے پے نے اور اگلے سال ہو سکتا ہے اگلے سال قبر ہی نہ رہے. غلطی وہ کیڑی ہوئی ہے غلطی یہ ہوئی ہے وہ سمجھ بیٹھا سی طبیعت خراب ہے علاج کر لوا پر انہوں بعد پتہ لگا خراب ہی طبیعت ہے. جس لئے وہ سمجھ گیا کہانی دے کھولی سوئی نہ کیا یہ ہو جا پیو نو ساتھ سلام اساں جا کے جگ نو بخایا آ پیو جے انہاں کہا اور ساڈا سلام دن بند کرو. میں چشتیاں نے صرف اتنا ہی جرم کیتا ہے علامہ اقبال دا تعارف کرایا ہے پیو تو ہی جاندے رہے اور میں ہاتھ کھڑا کر کے ماڈل ٹاؤن والے جلسے چا کے میں بابے جناح انہاں دے بابے جناح دا تعارف کرایا نا تے انہاں اونوں بھی چھڈ دینا دوویں بابیاں تو جاندے رہن گے. او نیٹ تے آ گیا ہے بابے جناح دیاں جڑے نا او گلاں ہاں جی او ایندے چوں سکول دیاں کتاباں وچوں کٹ ماریاں نے. میں کہ ہن کی کریے اے ابا بھی گیا تے او ابا بھی گیا تے آپا ہن کیدا ہی پاکستان والے بغیر پیو تو رہنا پسند نے بیان حکومت نے پیر اکھڑ جان کھلو نہ سکن اپنے پیراں تے نہ مار ڈنڈا نہ مار بک ایک کو واندر چا گھٹ مولویاں بڑے راہ اپنائے نے توڑ پھوڑ یہ وہ فلان فساد بندے مراد تباہیاں پھیریاں اندر پے نے انہاں دی ایک نہیں منی چی حضور دے جوڑے پاک دا صدقہ اساں صرف حقیقت نو بیان کیتا ہے حکومتاں دے پیر اکھڑ گئے انہاں نے کہا اینو بھی چھڈو تے اینو بھی چھڈو تے اینو بھی چھڈو انشاءاللہ حضور دے جوڑے پاک دا صدقہ اساں جدوں صحیح اسلام دا تعارف کرایا اس دنیا دے اندر دو دھڑے بن جان گے ایک منافقاں دا کافراں نال رل جائے گا ایک رسولاں نال توجہ ہے سونیا عورت عاشق کوئی نقطہ اور سمجھ عورت عاشق کوئی جیل سجایا صورت دی عاشق نے جیل سجایا سیرت تے عمل دا عاشق مرد سی انہیں جیل سٹاؤن دی بجائے انہیں آکھیا لے تخت دے باؤ
معلوم ہویا عورتاں دے عشق ذلیل کردے نے مرداں دے عشق عزیز کردے نے بولو مرے انہیں آخا خزانے دا مالک بن یوسف ایڈی سونی عادت میری عزت نو کلے کمرے میری عزت دی نیت خراب ہے تیری صحیح ہے اور تو تے میری بڈھی نالوں وفادار نکلے ہن اساں بھی اج منڈے کڑیاں دے جوڑے نس جاندے نے پہلو نس کو بڑا عشق رندا جو ہوندا نس کے جاندے نے کوئی جسلے واری اوندی نے تھانے تے ادھر ادھر پھڑیندے نے اور بڈھیاں دی ایویں کنجر مینوں نسا او گڑا پوی خدا دا اے نہیں نسا سکدا جے تو نہ رلے تے لیکن انہوں پتا ہے ہویا دے وہی ٹھرک دا عمل تا دے نہ ہویا دے شکل نہ مرو سونیا ہن گل اگے نہیں لے جاندا اینی ساری گل لئی عمل والے معشوق نہیں بدلدے بھاویں لکھ سونے لب جان صورتاں والے ٹھرکی بدلتے رہندے کبھی اس در کبھی در بد کبھی اس در کبھی در بدر عارف کھڑی دی زبان سنانا آپ فرماندے نے جس دلیاں در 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 عشق سمانا جس دلی اندر وہ عشق سمانا اس نہیں پھر توڑے سونے ملن ہزار سنیا توڑے سونے ملن ہزار یار اتنے میاں صاحب ایک اور گل کر گئے آپ فرماندے نے جھلیا ادھر ویکھ چکورے چند عاشق توجہ ہے چکورے سورج دا نہیں سورج دی چمک زیادہ ہے روشنی زیادہ ہے سورج چڑھدا ہے تے منہ پھیر لیندا ہے چند چڑھدا ہے تے منہ اودے کر لیندا ہے ساری رات چند ول تکدیاں گزر جاندی دن ہوندا ہے تے مڑ اکھاں نیویاں کر بول تے صحیح چکور چن عاشق سورج دا چاننا بھاویں بھاویں ادھروں منہ ہٹا لیندا چن وڑ پکا لیندا عارف کھڑی فرماندے چنور
چنو روپ زیادہ دن تے او چنو روپ زیادہ دن تے ویخ چکور پھرتا چنو روپ زیادہ دن تے اب ایک چکور نہ پھرنا بھاں بڑ بل دے بیخ پتنگ پتنگا او دیوا چھوڑ نہ گرنا خدا دی قدرت ہے بھانبڑ بلدے ہون تے پتنگ نہیں ہوندے دیوا بلے تے آ جاندے نے چاننا او دا بہت ہے سڑ دے دیتے نے کیوں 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 میں تاں بنایا سی باویں سونے ہون ہزار کدے نہیں یار نا باویں سونے ہون ہزار کدے نہیں یار باویں سونے ہون صاحب عجیب گل لکھی ہے فرماندے نے چلیا اوے عاشق جدا ہوے اس تو بس لکھ لبن او معشوق نہیں بدلدا تے جدا معشوق ہی وہی ہوے جے دے اوتے معشوق ہی نہیں او ساڈا محمد کریم او معشوق ہے جے ورگا کوئی ہے ہی نہیں نے جھلیا چلو چنگا لب جاوے تے جڑا عاشق او اپنے نو موڑ بھی نہیں چھڈدا او دا اے ہوئی جواب ہوندا ساڈی اکھ نال ویکھ ساڈی اکھ نال ویکھ بولدا نہیں تو آندا جھلیا جدا محبوب ہی ایسا ہوئے اتے تے اتے جدے نال دا ہی کوئی نہیں جدو کوئی نہیں تو مڑ اونوں چھڈ کے کسے ہور منے جانا تو عاشق عاشق دے اپنے نیویں نوں نہیں چھڈدا تو ساریاں تو اونچا چھڈ کے اور پاسے ٹر پیا اب بول دے مرو ذرا اونچی بولو اونچی تھوڑیاں تھوڑیاں چمکا ویخ کے انگریزاں دی ہر شے نو کنڈ کرن والے وہ بھی آخر اچھا عاشقاں دے فڑے منہ کوئی توک بندی اینی گل پیچھوں جڑا خدا رسول نو چھڈ کے بیٹھا ہو عاشق ارے آخری گل میں ہن کرن لگا ذرا غور نال سمجھو او ایک ٹٹی کھانی ہے آسیہ ملونہ دا واقعہ جڑا ہویا کیس ایک ٹٹی کھانی رن نے ٹٹی کھانی چوڑی انگریزاں نے آخیا 29 ملکاں یورپ سارے نے آخیا انہیں آخیا خبردار اگر ہمارے ساتھ تجارتی لین دین رکھنا چاہتے ہو تو اس کو باہر نکال دو ورنہ بند. یہ جنوری میں انہوں نے کہا تھا, اب دسمبر ہے میرے ساتھ, جنوری میں انہوں نے کہا, اخبارات پر آ گیا, منظر عام پر آ گیا. انہوں نے کہا بھائی بات یہ سیدھی سادی بات ہے, اس کو باہر نکالو ورنہ لین دین بند.
سارے یورپ نے آخیا تھوڑے لین دین واسطے تجارت واسطے امداد نہیں تجارت دی گل تساں دینا ہے اساں پیسے دینے اساں دینا ہے تساں پیسے دینے دونوں پاسوں معاوضہ لیکن اس کے باوجود انہوں نے کہا ہم اتنا بغیرت نہیں ہے کہ ایک چوڑی کی ایک اسین ہے اساں او دے واسطے غیرت نہ کریے نا اساں تواڈے نال لین دین بند کر دیاں گے حالانکہ انہوں نے پتہ سی کہ تیل سارا مسلماناں کول ہے ایویں ہوئے اب بولا مرے اور ڈیڈل برادری دے روچی بول سبحان اللہ ڈیڈل ہی آپ اور کی ہے جہاں روٹی نہیں چلتی وہاں مذہب نہیں چلتا سعودیہ کسی نے یہ نہیں آخیا کہ تساں جتنے گستاخ نے لانتی ہو تساں انہاں دی حمایت کرتے ہو جیڑا ایتھے گستاخی کردا اونوں اوتھے سد لیندے جے سلمان رشدی حضور پاک نو گالاں کٹ کتاب لکھی اور کنجر برطانیہ بیٹھا ہے الطاف دہشت گرد ہر طرح دے بندے فسادی قاتل لانتی جڑے نو تواڈے ملک وچ وسدے نے کنجرو تساں ایڈے کمینے جے اساں تواڈے نال تجارتی لین دین بند کر دتا ہے نہ سعودی آکھیا نہ ایران آکھیا نہ متحدہ عرب امارات آکھیا نہ ترکی آکھیا نہ پاکستان دے آکھ نہیں سی سکدا یہ تو ممکن ہی نہیں اتوں ہو گئے وہ چل دوسرے جڑے کہندے نے اساں جناب اینڈ تے فلان انہاں بھی نہیں آکھیا بولو تے کی امت ہے جڑی او ٹٹی کھان والے دی غیرت رکھن تو کلمہ پڑھ جے دا کلمہ پڑھنا ہے او دی نہیں رکھنا اساں تے پھر ہر مسلمان اینو آندے نے بوتھی تے مسراں دی دال اب بول دے نہیں جے یہ مطلب اقبال سچ فرما گیا غارت گرے دی ہے یہ زمانہ ہے اس کی نہاد کافرانہ میرے ربا دھاڑ وے کیڑے کتستان جا گئے ہیں وہ میرے خداوا تھانو پہلو ہی جمدے نو مار چھڑدا ایڈے ذلیل جگ وچ جیوندے تے کافر ٹٹی کھان والے دی غیرت کرن مسلمان اپنے محمد رسول اللہ دی نہیں کردے کیس صحیح ہے غلط ہے میں ادھر نہیں جانا چاہتا وہ ہے اساں کیس صحیح ہے میں ثابت کر سکنا میں چیلنج بھی کیتا ہوا ہے حالے تک کسی میرا جواب نہیں دیتا نہ کوئی مائی دلال جم سکتا ہے میں صاف کہہ دیتا ہے سارے جج میرے نال مناظرہ کر میں ثابت کراں گا وہ مجرم ہے گستاخ ہے اگر وہ ثابت نہ ہوئے میرے پھانسی لا دے میں اس پاسے نہیں جانا چاہتا ادھر ویکھ اس گل نو پاسے رکھ یار کم از کم اس گل دا کی جواب ہے کہ انہاں آکھیا اساں تواڈے نال تجارتی لین دین نہیں رکھنے جب تک اینو نہ کڈو اساں کیوں نہیں آکھیا کہ اساں تواڈے نال تجارتی لین دین نہیں رکھ دے جب تک کہ تساں گستاخی اور گستاخاں دی حمایت نہ چھڈو اساں کیوں نہیں آکھیا یہ مطلب ہے انہوں نے چوڑی ٹٹی کھان والے دی غیرت ہے سانو اپنے رسول دی غیرت نہیں دے فٹے منہ مسلمانی دا مولویاں نو اندر کیتا مولوی انج اندر ہون دے قابل سن لیکن میں ہن کہنا مولویو ہن بھی توبہ کر جاؤ ساڈے نال لگ جاؤ قسم و ذات دی کر کے نا جے قبضہ قدرت وچ میری جان ہے تسی ہن بھی توبہ کرو ساری یہودیت تو میں پھر کہنا کہ حکومت وڈی مجرم ہے یہ چھوٹے مجرم نے انہاں دا حق بندا ہے انہاں نو اندر کرن انہاں دا حق نہیں بندا انہاں نو اندر کرن میں کئی تھاواں دے آکے ایتھے بھی کہی جانا کیوں اگر مولویاں نے بندے مرائے نے تے کپتان صاحب بھی مرائے سن اگر مولویاں توڑ پھوڑ کیتی ہے کپتان صاحب اس تو ود کیتی ہے مولویاں 3 ارب دا نقصان کیتا ہے کپتان صاحب نے 6 ارب دا نقصان کیتا ہے انہیں 3 دن راہ ڈوکیا ہے انہیں 3 مہینے 6 دن رستہ روکیا سی انہیں اگر دھمکی دیتی ہے کسی نو تے انہیں آکھیا سی میں پولیس نو پھیلا دیاں گا
جیڑا میرے بندے نو چھیڑے گا اودے تے ہزار سینکڑے دفعے لگدے نے، او تے جا بیٹھا کرسی دے. خدا دے بندے میں ظالم تے نہیں اسا منصف ہاں. چھوٹا مجرم وڈے نو پھڑ سکدا، وڈا مجرم چھوٹے نو پھڑ سکدا. لیکن اتنا ضرور آکھاں گا، اتنا ضرور آکھاں گا کہ مسلمانوں اساں قادے مسلمان رہے ہیں کہ جنہاں نو اپنے رسول دی غیرت دی ختم. گل وہی ہے. اور میں گل مکانا، یوسف ساڈے ہاتھ آیا ہے لیکن پانی لیندے ہیں. اساں پانی دے لالچی ہیں، اساں یوسف دے طلبگار نہیں. اساں دنیا دے لالچی ہیں، محمد دے دین دے طلبگار نہیں. بس آ گئے. اگر حضور دے دین دے طلبگار ہوندے تے حضور دے دین تو ہر شے وار چھڑ دے. اساں دنیا دے لالچی ہیں، جتھوں لبدی اوتھے دین ویچ چھڑ دے ہیں. کیوں بابیو؟ ویکھو بابا جی ایمان والا بابا ویکھے پرانی عمر والا قدردان بابا بیٹھے ویکھ سمجھدا پیا کی سمجھ نہیں آئی. دین دی قدر والے نہ جو رہے، دین دی قدر پوچھنی تے یا صحابہ تے اہل بیت تو پوچھ یا انہاں تو پوچھ جنہاں دے گھر دین آ وسائے. یہود عیسائی او لعنتی حاسد نے، حسد رکھدے نے اسلام نال، انہاں وچ قدر آ نہیں سکتی. اساں لالچی ہیں، اساں دوویں تاں قدراں تو خالی بیٹھے ہیں. اللہ تعالی حضور دے جوڑے پاک دا صدقہ کوئی سانو آخر دعوانا الحمدللہ.